اللہ فرما رہے ہیں اس دی قدر یہ ہے، اس دی منزلت یہ ہے، اس دی شان یہ ہے، تنزل الملائکۃ والروح فیہا، تنزل الملائکہ، اللہ دے اندر فرشتے اتر دے جے، فرشتے نازل ہوندے نے۔ اللہ فرماندا ہے فرشتیو تساں آکھیا سی انسان نو نہ بناؤ، اے لڑائی کرے گا، اے جھگڑے کرے گا، اے فساد کرے گا، جاؤ ذرا زمین تے نازل ہوو، ویکھو میرے بندے مینوں یاد کر رہے نے، ویکھو میرے بندے میرا ذکر پائے کر دینے، ویکھو میرا گھر آباد ہے، مسجد آباد ہے، رونقاں لگیاں نے، صلاۃ و تسبیح پڑھی جا رہی ہے، نماز تراویح بھی ادا ہوئی ہے، مسجد دے اندر ذکر و ذکار اللہ دی آواز آ رہی ہے، سبحان اللہ دی آواز آ رہی ہے، نعرہ تکبیر دی آواز آ رہی ہے۔ فرشتیوں ذرا ویکھ کے آو، کیا میرے بندے مینوں یاد کر رہے نے؟ صرف تنزل الملائکہ، یہ اندر فرشتے نازل ہوندے نے، صرف فرشتے ہی نہیں، تنزل الملائکۃ والروح فیہا، یہ اندر روح الامین آوندا ہے، جبریل امین آوندا ہے، سید الملائکہ جبریل جو انبیاء تے نازل ہوندا سی، جو نبیوں تے نازل ہوندا ہے۔ اللہ فرماندے نے جبریل یا اللہ حکم ہوئے، فرمایا نوریاں دی جماعت لے جاؤ، فرشتے لے جاؤ، نور والا نور والا چنڈا بھی لے جاؤ۔ فرمایا فرشتے لا تعداد فرشتے، کثیر فرشتے، لا تعداد فرشتے لے جاؤ، اپنی قیادت دی اندر، اپنی نگرانی دی اندر ایک نور والا جھنڈا بھی لے جاؤ، جنتی علم بھی لے جاؤ۔ اے جبریل زمین پہ اتر جاؤ، تفسیر پڑھ لو، تفسیر کبیر پڑھو، تفسیر روح المانی پڑھو، تفسیر حسینی پڑھو، تفسیر مزری پڑھ کے دیکھ لو۔ اللہ فرمان دینے جبریل زمین تے اتر، سب تو پہلا سب تو پہلا میرے یار دے گمبد تے جانا ہی، میرے محبوب پاک دے روضہ انور تے جانا ہی، گمبد خضرا تے جانا ہی، میرے محبوب دے گمبد دا طواف کرنا ہی۔ تمام فرشتے پہلا در مصطفیٰ تے، آستانہ رسول تے، کاشانہ نبوت تے، کاشانہ نبوت تے، آستانہ مصطفیٰ تے، در رسول تے حاضری سب تو پہلا مست ہے۔ سارے فرشتے اپنے نورانی پر گنبد خضرا نال مسا کرو، تے سارے فرشتے میرے محبوب پاک دی بارگاہ دی اندر درود و سلام پڑھو، صلی علی نبینا، صلی علی، سب پڑھ لو، صلی علی نبی، صلی، شکر خدایا محمدی
ہم کو بنایا امتی. بھائی کس کو ملا، بھائی کس کو ملا یہ مرتبہ؟ صلی علی نبی. درود و سلام دے تحفے میرے محبوب دی بارگاہ دی اندر بطور گفٹ پیش کرو. فرمایا جبریل پھر فرشتیاں وچ اعلان کر دے، جاؤ پھیل جاؤ، اس روح عرض تے پھیل جاؤ، جتھے جتھے عبادت ہو رہی ہے میرے بندے ذکر پہ کر دینے، میرا نام پہ لیں دینے، قیام اللیل پہ کر دینے، قرآن دی تلاوت پہ کر دینے، ذکر و اذکار ہو رہے آئے. اے فرشتیو جبریل کہیں دینے پھیل جاؤ، جیڑا جیڑا عبادت کر رہے آئے او دے نال اپنے پر بھی مسا کرو، نالے جو دعا مانگ رہے آئے اس دی دعا تے آمین. تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم. اللہ دے اذن نال فرشتے آندے نے، من کل امر اللہ دے احکامات لے کے آندے نے، من کل امر سلام سلام یا حتی مطلع الفجر. مطلع الفجر، اے فجر تک یہ سلامتی والی رات ہے، اے خیر والی رات ہے، اے برکت والی رات ہے. علامہ قاری مدثر صاحب اس رات تو لیلۃ القدر دی رات تو نزول قرآن تو پیارے رمضان تو اے سانو سمجھ آ رہی ہے میرا اللہ تو انو بخشنا چاہتا ہے، میرا رب تو انو معافی دینا چاہتا ہے، میرا اللہ توبہ قبول کرنا چاہتا ہے، میرا اللہ گناہگاراں دے گناہانو معاف کرنا چاہتا ہے. اے اہل ایمان، اے عاشقان مصطفیٰ، پھر آج دی رات جے لیلۃ القدر دی رات جے اللہ دی رحمت دی برسات جے آج مانگ لو جو منگنا چاہتے ہو، آج دعا کرو، آج تحیہ کر لو، آج تجدید عہد کرو، تجدید عہد کرو. یا اللہ پچھلیاں دی معافی دے دے، یا اللہ جو گناہ ہو گئے، جو کوتاہیاں ہو گئیاں، جو غلطیاں ہو گئیاں، جو خطاواں ہو گئیاں، یا اللہ پچھلیاں دی معافی دے دے. اسی گناہگار، اسی سیاکار، پر تیرے محبوب دے امتی، اسی تیرے محبوب تے درود و سلام پڑھن والے، تیرے پیارے نبی دیاں نعتاں پڑھن والے، یا اللہ سانو پچھلیاں دی معافی دے دے، یا اللہ سانو معاف کر دے. اسی تیرے گھر وچ بیٹھے ہاں، اور کیڑا در ہے تینوں چھڈ کے کدھر جائیے؟ تو ساڈا خالق ہے، مالک ہے، امر کن فیکون دا وارث ہے، ساری جان دا مالک، ساری عزت دا مالک. یا اللہ تو ساڈا وارث ہے، مالک بھی. اسی تیرے کولوں معافی منگنے آ، یا اللہ معافی.
یا اللہ اسی توبہ کرنے کوشش کرو آئندہ جھوٹ نہیں بولو گے، کاٹ نہیں تولو گے، کیلو دا 3 پا نہیں تولو گے، ملاوٹ نہیں کرو گے، کسی نال عداوت نہیں رکھو گے، کسی دیاں چغلیاں نہیں اٹھاؤ گے، کسی دے پلاٹ تے قبضہ نہیں کرو گے، کسی دا گریبان نہیں پکڑو گے، پڑوسیاں نو تنگ نہیں کرو گے، کسی دا الٹا نام نہیں لو گے، کسی نو گالی نہیں دیو گے، بازار مل کے نہیں کھلوو گے، کالج گرلز کالج دے گیٹاں دے سامنے نہیں کھلوو گے، اسی اپنی اکھاں دے اندر حیا پیدا کران گے۔ صفائی نصف ایمان، علامہ قاری مدثر صاحب، صفائی نصف ایمان، حیا مکمل ایمان۔ اپنی اکھاں جو حیا پیدا کران گے، اپنی زبان دے اندر اخلاق پیدا کران گے، اسی تکبر نہیں کران گے، اسی غرور نہیں کران گے، انسان نو انسان سمجھان گے، دوسرے نو اپنا بھائی سمجھان گے، لڑائی نہیں کران گے، ماں باپ دی بے ادبی نہیں کران گے، چھوٹیاں تے تشدد نہیں کران گے، وڈیاں دی بے ادبی نہیں کران گے۔ یا اللہ سی عہد کرنے جو تیرے محبوب دا حکم ہے، جو اسلامی تعلیمات نے او دے مطابق اپنی زندگیاں عہد کر لو، عہد کر لو۔ اندر مسجد جو بیٹھے ہو، اندر انسان دے کہ انسان ہے جدا نا ضمیر ہے، اندر دے انسان نال وعدہ کرو۔ ہر بندے نو پتا ہے جتھے خرابی ہے، جو کچھ بندہ کر رہا ہے ہر بندے نو پتا ہے۔ چارٹ بناؤ، لسٹ بناؤ، فلاں بھی خرابی، فلاں بھی خرابی۔ یا اللہ میں عہد کرنا وا، میں وعدہ کرنا میریاں پچھلیاں خطاواں معاف کر دے، آئندہ میں کوئی خرابی نہیں کراں گا، آئندہ تیرے محبوب دے حکم دے مطابق زندگی گزاراں گا، محلے وچ امن نال رواں گا، انسان بن کے رواں گا۔ انسان دنیا تو مر جاندا ہے مگر کردار نہیں مردا۔ تو آویں تینوں ویکھ کے لوگ کہن یہ حضور کا غلام آ گیا ہے، ہن ساڈی صلح بھی ہو جائے گی، ہن ساڈا بھلا بھی ہو جائے گا، ہن ساڈی خیر خائی بھی ہو جائے گی۔ تینوں ویکھ کے دوسرا مسلمان پریشان نہ ہوئے۔ یاد رکھو اہل ایمان، یاد رکھن والا جملہ ایک کبھی نہیں ہو سکتا کسے نو پریشانی چ پا کے آپ آسانی نال رہو، اے نہیں ہو سکتا۔ اگر زندگی آسان چاہتے ہو دوسرے واسطے آسانیاں، کدی غرور تے جبر وچ نہیں آنا، ہونے اندر جائے گا، جیل جائے گا، پھر سوچاں گے صلح کرنی ہے یا نہیں کرنی۔ نا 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 نا، جب اگلا معافی منگن تے آ جائے، تیرے گھر چل کے آ جائے، معاف کر دینا۔ ہر بندہ معافی دا طلبگار ہے اللہ کولو۔ جدوں تواڈے سر گل آ جائے تسی کیوں نہیں معافی دیندے جبکہ سارے معافی مانگ رہے ہو؟ اپنی اصلاح کر لو، اپنی تربیت کر لو، اچھے انسان بن جاؤ، تعلیمات مصطفیٰ پہ عمل کرو، قرآن ترجمے نال پڑھو، مسجد نو آباد کرو، علامہ قاری مدثر صاحب دا ادب کرو، احترام کرو۔ اے تواڈے بچیاں نو قرآن پڑھا رہے نے، اس اللہ دے گھر نو آباد کر رہے نے، انہاں دے ہاتھ مضبوط کرو، انہاں دے بازو بن جاؤ، انہاں دی عزت کرو۔ یہ ساڈے امام نے، یہ ساڈے خطیب نے،
میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا آپ تو وڈے دا احترام نہیں کردا چھوٹے تے شفقت نہیں کردا وہ ہم میں سے نہیں ہے۔ یہ اصلاحی گلاں نے جڑیاں دسنیاں بڑیاں ضروری نے، ایک گھٹ علماء بیان کردے نے ساڈی جو حقیقت دے اندر علماء دی ڈیوٹی ہے بھلیا ہویاں نو راہ پانا، تربیت کرنا، اصلاح کرنا، اس رات دی حقیقت بیان کرنا اور اسلام دی اصل تصویر تواڈے سامنے پیش کرنا تاکہ تسی عمل کرو گے تواڈے واسطے میرے واسطے ذریعہ نجات دا سبب بن جائے گا اور اس محفل دا مقصد کمپلیٹ ہو جائے گا، پورا ہو جائے گا۔ میرا خالق میرا مالک جنہیں تسی تشریف لے آئے ہو تو انو عزت والی زندگی عطا فرمائے، میرا اللہ تو انو صحت والی زندگی دے، تو انو رزق والی زندگی دے، تو اڑیاں زندگیاں دے اندر آسانیاں پیدا ہو جان۔ اگر کسے دے والدین دنیا تو پردہ کر گئے میری دعا ہے کہ اللہ پاک انہاں دے والدین دی مغفرت فرمائے، جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ بچیو جنہ دے ماں باپ زندہ نے آج ہی توبہ کرو، انہاں دی اطاعت کرو، انہاں دی فرما برداری کرو، انہاں دی اطاعت گزاری کرو تو انہوں اللہ پاک والدین دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ میرا مالک میرا خالق تواڈے گناہ کبیرہ نو معاف فرماوے، آمین ثم آمین۔ اس تو بعد جو بچیاں دا پروگرام